رب صلی علی محمد و آل محمد یا فارس الحجاز ادرکنی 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 بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد و آل محمد راجل فرج آل محمد کریم رحمان رحیم اللہ میرے بزرگاں بھائیاں دی صف ماتم چھائی اپنے دربار وچ قبول تے منظور فرما بانی مجلس پیر سید محمد علی معروف شناور سلطان دے مالک اے صف اعضاء وچھائی اپنے دربار وچ قبول تے منظور فرما اس خاندان دے جمی مرحومین دے درجات بلند فرما اے جتنے حد تیرے دربار عالیہ چٹھن کے صد محتاج نہ ہوئیں مالک اس صف اعضاء دے حقیقی وارث حقیقی مالک اپنی آخری حجت سڈے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما ساڈا عمل ساڈا کردار اس لائق ہوئے جو ساڈا امام ساڈے عمل و کردار تے راضی ہوئے مالک جتنی دیر تک تیری آخری حجت ساڈے آخری امام نو تیرے اذن ظہور نہیں ملدا اتنی دیر تک مقامات مقصدی خود محافظت فرما سائن مسافر شام دی زری دی محافظت فرما جتنے مومنین و سادات مومنین و مومنات مریض ان بیمار کربلا دی نالین پاک نال لگی دھوڑ دا صدقہ ہر مریض نو صحت کلی عطا فرما اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے ہکو صلوات پڑھو کھلے چہرے نال آواز بلند صلوات یہ پوری کائنات جنہ 14 دی نالین پاک دا صدقہ اللہ نے بنائی ہے انہاں دے دروازے تے جتنے مذہب جتنے مسلک نال تعلق رکھنے والے لوگ آندن یہ ذہن وچ لے کے آئے کرن جو اساں اس بوہے تے سوالی بن کے آئے کیونکہ جیڑا سوالی بن کے آندا ہے میاں صاحب اس نو اجر ملدا ہے مالکیں در دربار چو خیرات ملدی کیونکہ مانگت سوالی سوال کرن والا سوال کرسی مانگت بن کے آسی او دے ذہن چ ہوسی جو میں غرض مند ہاں تے غرض مند بن کے اس بوہے تے آوے تے مالک عطا فرمن ایک دا ایک واقعہ 8ویں شہنشاہ دے دنیا دے ٹر ونجن دے بعد یہ اس زمانے دی بات کرنا چاہنا جس زمانے سرکار امام علی ابن موسیٰ رضا علیہ السلام دی کچی مرکز ہے میرے امام دی کچی قبر ہے چلو طبیعت بن گئی ہے تے رل کے چٹی سمجھ کے نہیں عبادت سمجھ کے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد دو سوالی دو مانگت بابا جی میرے امام دی ذریعے تے موجود ہیں ایک سرکار امام رضا علیہ السلام دی ذریعے دے سراندی والے پاسے کھڑے دوجا مانگت امام دی ذریعے دے پابندی والے پاسے کھڑے یہ جڑا سراندی والے پاسے کھڑا ہے اس دے لباس تو پتہ لگدا ہے جو کسا امیر گھر نال تعلق اس یہ جڑا سرکار دی پابندی والے پاسے کھڑا ہے اس دے لباس دے اس دے وضاحت تو محسوس ہوندا ہے جو کسا غریب گھر نال تعلق پت غریب گھراں دے لوگ جڑی دعا منگدے انہاں دے منگن دا انداز ہور ہوندا ہے امیر لوگاں دے منگن دا انداز ہور ہوندا ہے یہ امیر اپنے انداز نال منگ رہے ہے یہ جڑا غریب ہے اس دعا دے باوجی ہاتھ چاہیں دعا دے ہاتھ چاہ کے دے مولا رضا دور دا مسافراں تواڈے دروازے دا مانگتا زیادہ میں تواڈے کولوں نہیں منگنا بالکل معمولی جی شے منگنی معمولی اس واسطے آدھا کھڑا جو تواڈی عطا پوری کائنات تے کائنات ساری تواڈے دروازے دی مانگت ہے جویں چاہو انج عطا کر سکدے ہو میں تواڈے دروازے دے حالات و واقعات تواڈے دروازے اور تواڈے بزرگاں دی سیرت دا مطالعہ کیتی وداں میں سنی وداں کہ تواڈے دادے علی کولوں ایک نبی نے روٹی منگی تواڈے دادے علی نے روٹی دے بدلے اٹھاں دی قطار دتی اے داری تے وقت قطار اٹھاں دی خالی نہیں یہ 70 اٹھ ہیرے لہل جواہرات سونے چاندی دے لدے ہوئے اللہ مولا میں تواڈے دروازے دی عطا جاننا بر روٹی دے بدلے تواڈا دروازہ اٹھن یا قطاراں دیندا میں زیادہ نہیں منگنا بالکل مختصر جہا میرا سوال ہے مولا زیادہ نہیں ایک نکا جہا سوال ہے مولا زیادہ نہیں بالکل مختصر جہا سوال ہے
مولا منگنا تواڈے کولو تو تواڈی عطا وچ فرق کوئی نہیں. مولا میرا منگن تواڈے دروازے تے بالکل معمولی جیا. مولا میں زیادہ نہ منگدا، ایہو منگدا مین کسا ملک دی بادشاہی تے عطا کر. سر تے ہلاؤ جس دی زبان نہیں ہل سکی. کوشش کرے ابتدائے مجلس ہے تساں اینج بیٹھے ہو جویں ڈیگر ہوئی کھڑی. ایک سلوات پڑھو کھلیاں چہرے نال باواز بولو اللہم صلی علی محمد وآل محمد. بس زیادہ نہیں منگدا. صرف چھوٹا جہا سوال ہے بابا جی. سرکار امام علی رضا علیہ السلام دا مانگت سرکار دی زری دے پواندی آلے پاس سے کھلو گیا دے زیادہ نہ منگدا. ایویں نکا جہا سوال ہے من کے سب ملک دی بادشاہی تے عطا کرو. چھوٹا جہا سوال. اس اے سوال پیش کیتا معصوم دی بارگاہ ہے جڑا امیر کھلائی اس نے دعا بھول گئی. وہ نیڑے لگا ہے اس غریب دے ہاتھ ناپ کیا کہ اسا کیوں ویک منگدا کے کھڑا ہے. اسا کہ تو سنیا نہیں. اسا کہ سنے. اسا کہ وقت پوچھن دا مقصد اسا کہ وہ پوچھ دا اس واسطے کرنا جو بادشاہی منگدا کھڑے ہیں. تو اسا کہ اب منگی بادشاہی ہے جناب کو لوں تو منگی نہیں. منگی تو میں اس کو لوں جدے قدم اچ کھلوتا تے محسوس تو سا کیوں کیتے مل کے حیداری. منگی تو میں اس کو لوں جدے قدم اچ کھلوتا تے تو سا محسوس کیوں کیتے. ان کے سا امیر دے سامنے کوئی غریب بندہ این اچھی جرحت نال گل کرے تے امیر نوں تکلیف تو ہوندی. اے پنڈا چراہن والے ایسا لوگ ہاں اے ساڈے سامنے کسا غریب دا پتر چنگے کپڑے پا کے گزرے تے چودھری وٹ کر ویند. ویکھو آکڑ گئے. ہن ویکھو کیویں گزردا ہے کیویں دا لباس کسا دی گل نہیں سندا. یہ ہے نا مزاج. اس امیر نو گل چنگی نہ لگی اس رکھ کے چاٹ ماری غریب دے منہ تے. اس آگے اپنا منہ ویکھ. امام کو لو بادشاہی منگدا. یہ منہ ہے بادشاہی آلہ. اس نو چاٹ لگی. چاٹ لگن دی دیر آئی امام دی زری تے ڈھٹھا. امام دے قدم چوم کے اٹھ جاتے اٹھ دی جاتے. امام نو شکوہ دیتا اس مولا منگی بادشاہی آئی بادشاہی عطا نہ کر ہوا چاٹاں تا نہ مرا ہوا. منگی بادشاہی ہے عطا نہ کر ہوا چاٹ تے نہ مرا ہوا. اس شکوہ کر کے امام دی کچہری چو نکلے. یہ جڑے شکوہ کر کے نکلے نا ایتھو جس ویلے نکلے اس ویلے اثر رکھ دی. ایسا معصوم دی بارگاہ سوال کر دیں تو پورا نہیں ہوندہ. دا مقصد ہے نہیں وہ عطا نہیں کر سکتے. ساڑھے منگن اچھ فرق ہے. انہاں دی عطا اچھ نہیں. اگر سن نہیں ملدا تی یا کوشش کیتی کرو ذہن چے سوچن دی کوشش کیتی کرو بجیڑا نہیں عطا ہویا اس سے بھی ساڈا فائدہ ہے. کیونکہ امام جان دیں تفصیل دا وقت نہیں میں اشارہ کر دا. بابا جی ٹور پیا دن رات دے سفر کریں دا اس دا منہ لگ گیا اصفہان دے ملک والے پاس. یہ اصفہان والے پاس سے ٹریا جتنے دن لگے جتنی راتی لگیاں. اس اصفہان دا بادشاہ جڑے ویلے مرن لگا نا تے وہ ساری ریت کٹھی کی تھی. اس آگے میرا پوتر ہے کوئی نہیں جڑا میرے دنیا دے ٹور ونجن دے بعد میری جگہ تے بوے میرے تخت و تاج دا وارث بنے. میں تو ان وصیت کردہ جس دفعہ جس دن تو سب میں دفن کرنے وہ رات گزرے. رات گزردی سے دین صبح نماز تو سب پڑھسو. صبح دی نماز پڑھن دے بعد دروازہ او کھولنے جڑا دروازہ امام رضا دی ذریعہ لے پاس سے کھلے. اس دروازے تو سا کھولنے جڑے ویلے دروازہ کھول سوتے بوہے تے جڑا ساریاں تو پہلے بندہ تو نظر آوے. یہ تاج چاک دے سار تے رکھنا ہے تو اس نو آکھنا ہے بادشاہی مبارک ہوئی. پتہ نہیں کتنے میرے نال سفر کرنے کتنے سیر تو لگ وینے جملہ تے کتنے دی زبان ہلنی ہے کتنے کڑی کے ویکھنے. ابتدائے مجلس سے اگر تسا اس ٹائم اس جملے وصول نہیں کرنا تو دیگر دے ٹائم تو تواڈے پلے گل پاؤنی ہی کوئی نہیں. میں نے اس منبر دی عظمت دی قسم ہے جڑے ویلے نہ صبح دی نماز پڑھ کے دروازہ کھولیا جڑا امام رضا دی ذریعہ والے پاسے کھلدا ہی نگاہ کیتی اوہ فقیر جس نو امام دی ذری تے چاٹ لگی آئی دروازے تے کھلوتا ہے انہاں تاج رکھ کے اودے سر تے آ کے بادشاہ سلامت تاج سمال مبارک ہوئی. سر ہلا حیدری بادشاہ سلامت مل گئے حیدری.
باب نظر بادشاہ مالک سیا تو سلامتی دینے میں نکھی نال پڑھے جڑ ویلے اس تاج سر تے رکھیا دن رات دا ٹرے ہویا جگراتے پیدل سفر پیراں چو خون لڑدا کھڑے جسم پورے تے سر تو پیراں تک لباس تے سر تے چہرے تے دھوڑ ہن اتے سر تے تاج ہوئے تے کالے خان جی این دی حالت ہوئے تے تاج سجیا تو ہونے زوار جی سونا تو لگا ہونے اس سے تاج سر تے رکھیا تو دوہاں ہتھاں نال قابو کیتے سے تے امام دی ذریعہ لے پاس سے منہ کر کے آدھے تو اڈی تاج فرق کوئی نہیں ایک لمحے تو پہلے کائنات دے ذرے ذرن جوہرات تبدیل کرنا چاہو کائنات دے ذرے ذرن اگر سونے چاندی تبدیل کرنا چاہو تے کر سکتے ہو مولا بادشاہی تو سا میں نتا کیتی ہے مگر نوکر نو چاٹ یاد رسی اور جیڑی چاٹ میں لگی یہ توڑے بوہے تھے وہ یاد بادشاہ بن گئے تفصیل نہیں بادشاہ بن گئے ایک دن بادشاہ دا پروگرام بنے ہیں شکار تھے یہ پیر عذر شاہ جی اس علاقے والے پاس سے گزریا شکار آستے جس علاقے چو رئیس نواب راندھ آئی یہ بادشاہ دا پتہ لگا سارے رؤسا انج لین بنا کے استقبال آستے کھلوتے واری واری سلام کر دے رہے بادشاہ دا جیڑے ویلے اس رئیس دی واری آئی نا تو اس کیتا بادشاہ سلام تے بادشاہ دی اس نواب رئیس دے چہرے تے نگاہ پئی ہن بادشاہ تو سنجھان گئے یوں ہے اور جس میں چاٹ ماری ہے بادشاہ نہ سنجھاتا ہے وہ فقیر ہے بادشاہ سن نیڑے بلا کے آکھے آج رات تو میرے کول ٹکنا میں تیرے نال علیحدگی کو گل نہ کرنا شکار تو فارغ ہوئے مغربین دی نمازاں پڑھیاں کھانے تو فارغ ہوئے این کر کے پلنگ لگی ہوئے نہیں تھے بادشاہ بیٹھے تھے نواب بیٹھے منظر نہ چکے جی ایتھے وہ نواب ہے ایتھے بادشاہ ہے بادشاہ اس نواب نو مخاطب ہو کیا دے تو میرا ادھار دے بنے کیا بات ہے توڑی سلامت رہو مالک عزت ادا کرو تو میرا ادھار دے بنے ہو سکے بادشاہ سلامت میں حکومت وقت ادھار لیے ہی نہیں قرضہ لیے ہی نہیں تے توڑی میری ملاقات تو سا تا کوئی اور ہی کرنا ہی ہو سکتا ہو دی جائی تے تو سا نواں قرضہ منگی کھلے ہو گیا توجہ کرے آئے جی میں ادھار منگی ہی نہیں لیے ہی نہیں توڑی میری ملاقات ہی پہلی ہے جن ویلے گال کیتی ہے بادشاہ دا میں یاد کرے نا او فلاں وقت فلاں دن فلاں گھڑی سرکار امام رضا علیہ السلام دا دربار سراندی آلے پاس سے تو آئے تے پواندی آلے پاس سے ایک فقیر آئی یاد آن دئی بولے ہو زبان جڑی بول سکتی ہے جڑی نہیں بول سکتی ہے کوئی شکوہ نہیں سارا ہلاؤ توجہ کرے آ جی یاد ہے یو ویلا اس کے یاد ہے جی وہ جڑا پواندی آلے پاس سے فقیر کرے اس دی دعا یاد ہے اس کے جی یاد ہے اس دعا منگی آئی تے تو اپنی دعا بھلا کے اس نال کچھ گلہ کیتیاں یاد نہیں اس کے بادشاہ او یاد ہے پر انہاں گلہ نال جناب دا کے تعلق اس کے میں ڈس دا ہاں میرا انہاں نال کے تعلق ہے اس منگی آئی بادشاہی تے تو ماری آئی چاٹ یاد ہے اس کے یہ یاد ہے اس کے سار چاہو فقیر میں محفوظ کر سکے تو توجہ کرے حیدری اس کے سار چاہ میرے تو دیکھو فقیر میں پٹی کے نواب بادشاہ دے قدمہ ہاتھ جوڑے سے رخسار پیر عذر شاہ کے ودھا کیا دے جناب رخسار حاضر ہے میں ہک ماری ہے جتنی طبیعتیں مار سکتے ہو مارو میں معافی منگنا ایسا کیا میرا رخسار حاضر ہے تے میں معافی منگنا پتہ نہیں کتنے وصول کرنے کتنے دے سر تو لگنے میاں الیاس جی میں نلی دی عزت دی قسمیں پڑھو کتاباں اگر تاریخ دے سینے تے رقم نہ ہوئے میرا قتل معاف ہے جڑے نمن نے اس دا اپنا ضمیر ایمان عقیدے دی بات ہے آل مرتضیٰ جی میں نکھی نال پڑھی ہے یہ معافی منگی تے رخسار اگے کیتا بادشاہ اس نو چاہ کے ہان نہ اللہ کے متھا چوم کے فرمائیں دن میں تین چاٹ کہیں مارنی ہے میں تیرا ممنون ہاں تو میرا موسن ہے تو چاٹ نہ مارے ہاں ہو سکتا اتنی جلدی رضا میں شہ نشان نہ بنا کیا بات مالک عزت کا
تو چاٹ نہ مارے ہو سکتا ہے اتنی جلدی امام رضا میں کو بادشاہی نہ عطا کرے یہ تیری چاٹ دا نتیجہ ہے جو میں شکوے دے انداز امام دی کچہری اپنی درخواست رکھی امام نے فوراً میں بادشاہ بنایا 5 بہناں بھیراواں دی محبت اس کائنات او ٹرین جنہ بھیرا دی محبت سفر کیتا پہلی بہن جناب یوسف دی جناب دینا اے بھیرا دی محبت اپنے شہر تو مصر تک گئی پیو نال بھیرا نال اے گئی بسم اللہ کراں اے گئی اے بھیرا دی محبت سفر کر کے دوجی بہن جس بھیرا دی محبت سفر کیتا موسیٰ نبی دی بہن موسیٰ نبی دی وجہ تو 70,000 بنی اسرائیل دا بچہ ذبح کیتا گیا قتل کیتا گیا بے گناہ بچے مارے گئے جو موسیٰ دنیا تے نہ آوے مگر مالک دا اپنا انتظام تے تمام آئی مالک نے جناب موسیٰ دنیا تے بھیجیا موسیٰ دی امن آکھیا صندوق تیار کر پتر نو صندوق اچ رکھ دریائے نیل دیاں لہراں دے حوالے کر تیرا کام میں دریا دیاں لہراں دے حوالے کرنا میرا کام میں موسیٰ دی محافظت کرنا موسیٰ دی اماں جناب موسیٰ تابوت اچ رکھیا دریائے نیل دیاں لہراں دے حوالے کیتا ہائے نکل سی اس بندے دی جس بندے تک میں کما حق ہوں محنت نال جملہ پہنچا لیا آکھی چوہاں جو اس بندے دی لڑنی ہے جس توجہ نال جملہ سننا ہے بہن بھرا نال کتنی محبت رکھ دیئے ماں پتر صندوق اچ رکھیا پتر دا صندوق لڑ پیا بسم اللہ پتر دا صندوق لڑ پیا ماں کھلوتی رہی ہے تے صندوق لڑ پیا اوتھے بائی ایتھے صندوق آئی میں قرآن دے 3 پاریاں دی قسم ہے پڑھو مقتل موسیٰ دی بہن ام کلثوم ماں دی طرح کھڑ نہیں سکی بھرا دے صندوق دے نال کنارے کنارے بھاج پئیے بہن آئی نا بھرا دی محبت دی وجہ تو جویں جویں صندوق لڑدا گیا دریائے نیل دے کنارے کنارے ام کلثوم موسیٰ دی ہمشیرہ نال نال بھج دی آئی تے رو رو کے جی بسم اللہ کراں حالاں زندہ ہے جس دی محافظت دا اللہ وعدہ کیتا ہے مان بھی پتہ ہے تے بہن نو بھی پتہ ہے ہن آپ اندازہ لاؤ جس دا زندہ لڑدا ویندا ہے تے وہ برداشت نہیں کر سکدی تے جدے بھجدے گھوڑے تو لال دین سلامت رہو جی تریجی بہن جناب حضرت عبد المطلب دی بیٹی جناب حمزہ دی ہمشیرہ جناب محمد مصطفیٰ دی پھپھی جناب صفیہ جڑے ویلے جناب حمزہ شہید ہوئے نا تو جناب حمزہ دے سینے چٹیاں داڑھیاں علیہ شیعہ سنی حضرات نیزہ لگے تے بہن گھار آئی تے بھران نیزہ لگا میدان جڑے ویلے بہن نو پتہ لگا نا میرے بھرا دے سینے چ نیزہ لگا میں نے قرآن دی قسم برکا پائے تے جھن پئیے اٹھ دی تے جھن دی آئیے تے حقل دے کے آدھی آئی جلدی نہ کریں بہن آندھی پئیے اے تریجی بہن ہے جیڑی بھرا دی محبت دی وجہ تو جائے سفر کیتا چٹیاں داڑھیاں لے چوتھی بہن بھرا دا نام حسین ہے بہن دا نام زینب ہے بھرا نانے دا شہر چوڑیا بہن نال ٹوری بھرا حج دے بدے احرام عمرش تبدیل کیتے بہن نال تبدیل کیتے بھران دون کربلا پہنچیا بہن نال بھرا دا 7ویں پانی بند ہویا بہن دا پہلے ہو گیا ڈا محرم دا دن چڑھے دکھی بات گزارش کرنا چاہنا اگر کوئی جملہ سخت ہو الہی اللہ معاف کرے لفظ لکاواں لانتی بڑھنا ڈا محرم دا دن چڑھے حسین لاشا چاہ چاہ کے گنجے شہیدہ چلے ہوندہ رہی ہے بہن ماتم کر کے روندی رہ گئی ہے بھرا دا سار کٹھا بہن دی چادر لتھی بھرا نیزے تے سوار ہویا بہن محمل سوار ہوئی میں نے قرآن دی قسم بازار دربار جو حسین دا سر گئے بہن نال نروار دیندی رہی ہے آدھی رہی ہے میرا باغی نہیں میرا نمازی مارا گئے 5ویں بہن تو آڈتے میرے 8ویں امام دی نام فاطمہ مشہور معصوم میں کم
جڑی قوم دی پہاڑیاں چ ویرن ویرن کر کے رلم ہوئی جڑے زہر بیٹھے ہو تہاڈی نگاہ چ جڑے سکھ رکھ دے ہو مالک تانوں نگریاں دکھائے اگر طاقت ہوئے تے ونج دیکھو اپنی اکھی نال جداں رلدیاں رہیاں اس ویلے کیڑے حالات ہیں ہن ذریعہ بنیاں تے کیویں دے حالات ہیں روون والے غیور مومنین و سادات بہن بھرا دی محبت وچ ڈھیر سارے قافلے دے نال ٹر پئی جویں میں مقدل وچ پڑھے مینوں ان روایت گزارش کرداں جڑے ویلے ساوا پہاڑیاں وچ پہنچی ہے نا میری آقا آزادی ایک سواری ایک کنیز ایک رضا امام دی بہن اے ترے دی سنگت رہ گئی سواری مر گئی کنیز دے نال میری آقا آزادی زمین تے بیٹھے امام دی بہن آئی امام دی دھی آئی میری آقا آزادی لازے دے بعد زمین تو اٹھن چاروں طرف نگاہ کیتی ہے تھوڑے جائے فاصلے تک بندے کو ڈٹھے میری آقا آزادی کنیز کو آدھی وانج اس ایرانی ناک آؤ سامنے میری مرشدادی دا قیام ہے میری مرشدادی پوچھ دی تو خراسان کتنا پاندے جڑ ویلے آکے نا میری مرشدادی پوچھ دی تو خراسان کتنا پاندے ایک کنیز آکے سوال کیتا ایرانی کھلوتا ہائی جوان تے ہائی مرد خراسان دا پوچھ دی گئی ہے جو میری سین پوچھ دی ہے خراسان کتنا پاندے ماتم کر سکتے ہیں تو سینہ پیارے نے کرے کھلوتا ہی تے زمین تے ٹکر ماری ہے حقل دے کے آدھے تساں دووے مستورات ہو دوہاں سفر کرنے تے سفر بہوں خطرناک ہے 1 2 4 10 میل دا سفر تے نہیں 850 میل خراسان خیر تے ہے خراسان دا پوچھے نے بی بی یادی ہے جیڑی پوچھ دی کھڑی ہو دا بھرا راندے بہن بھرا دی محبت سفر کیتا ہے ایرانی منہ تے ماتم کیتا اللہ مان وتے بہن بھران نہیں مل سکتی 850 میل تے پردہ دار تے پہاڑیاں دا سفر تے پیدل کیویں کرے سی روون والے غیور مومنین و سادات جڑ ویلے آ کے کنیز واپس اطلاع دیتی نا میری آقا آزادی بس 850 میل تہاڈی ہائے نکلیے معصوم ہے قوم ماتم کیتا فرمایا ٹھیک ہے دوبارہ وان کے سنوں پوچھ اتھو قوم کتنے ایرانی آکھیا 90 میل جڑ ویلے بی بی ہٹن لگی ہے نا تے ایرانی پوچھے اس بی بی دا تعارف تکرا میری آقا آزادی فرمائندی ہے میں اپنی مرضی نال تعارف نہ کرا سکتی پہلے اجازت لے ساں پھر تعارف کرے ساں اجازت مل گئی میری آقا آزادی اجازت دی کی کنیز ان جائیے جو جھکنوں پانی آندے ایرانی تو کچھ قدم دور کھلو کے آدھی ہے جڑی پوچھ دی کھڑی ہے 8ویں امام دی بہن ہے ایرانی منہ تے ماتم کرنا شروع کیتا ہے میری مرشدادی کو آکھو میری آقا آزادی تن بھرا نہ مل سی تے قوم دا کیوں پوچھے میری آقا آزادی آکھ دیئے قوم دا اس واسطے پوچھے ٹر دی جاتے میں رضا آکھے آئی اگر توڑ نہ آ سکے تے قوم دا پوچھے ہوتے موسیٰ بن خزرج او ساڑے منن آلے ساڑا عقیدت مندے ساڑے دادے دی ولا رکھن آلے او احترام نال تن قوم گھن ویسی جڑ ویلے گال کیتی ہے نا تے نال ایرانی وط ماتم کیتا اتنی دیر تک سین اس کنیز دی کنڈ پچھے کھلو کے پوچھئے تیرے ماتم کرن دا مقصد حقل دے کے آدھے جتھو تسا گزر کرنے نا اتھی شیر راندے خون خار شیر کسن گزرن نہیں دیندہ جیڑے دیندہ اس جنگل چاہے پہاڑیاں چاہے کسن نہیں گزرن دیندہ تے سین آدھی تین کچھ نہیں آدھا پتہ نہیں کتنے منہ تکنے کتنے ماتم کرنے سیدادہ میں نکھی نار پڑھے انوار خمسہ پڑھ کے ویکھو دمت ساکپہ پڑھ کے ویکھو نہ جملے کتاب چے لکھیں میری آقا آزادی پوچھی ہے تین کچھ نہیں آدھا اس ویلے ایرانی آدھا میں کوئی بے وارث ہاں میں کوئی لا وارث ہاں سینا دیئے میں اپنے بھرا دا تعارف کرایا میں بھی کوئی بے وارث ہاں تیرا کون وارث ہے ایرانی آدھا شیر حملہ کریں تو میں آدھا او نجف دوالی علی میری مدد کر اس ویلے میری سین رنی ہے تے رو کے آدھی شیر حملہ کرسی میں اکساں حیا کر میں رضا دی بھیڑا کر لیا ماتم جڑیاں غرضہ لے کے بیٹھے علی دی علی ادھی راضیوں سے مالک عزت دا کرنے بھائی دی صبح ماتے وچھائی علی دی علی ادھی قبول کرے میں کوئی لاوارث ہاں میں اکیسا میں رضا دی بہینا روون والے غیور مومنین و سادات اس شیر دے بارے تو ان پتہ ہے سیدادہ او شیر ہے جدہ امام موسیٰ کاظم تے انہا کمینے شیر چھڑے ہیں نا زندان 7ویں امام دے زندان انہا شیر چھڑے بھائی شیر کھاوے سن ساڑھے دے الزام نہ لگ سی میزام میں نکی نال پڑھے جڑے ویلے شیر آئے نا حملے آستے انہا پنجے چاہے تے امام تے حملہ کرنا چاہنے ہیں تے 7ویں امام
سجدے چ سر چا کے شیراں نو ڈٹھے تے فرمایا میں حجت خدا ہاں جتھے تواڈیاں پنجیاں دی حرکتیں روکو ساریاں شیراں زمین تے ٹکرا ماریاں میرے امام نے انہاں دیاں سراں تے اپنا شفقت دا ہاتھ پھیریا شیراں دیاں ڈیوٹیاں لائیاں تیں فلاں علاقے چ تیں فلاں علاقے چ تیں فلاں علاقے چ وینے اپنی ڈیوٹی دیونی ہے یہ شیر آئی اس ویلے بالکل بچہ جڑ ویلے جوان شیراں دیاں ڈیوٹیاں لگیاں نہ تے زمین تے ٹکرا مارنی شروع کیتیاں اس نو امام چاہ کے جھولی چ پایا ایتھے امام نے اپنا سر رکھے ہاتھ رکھے دے سر تے ہاتھ رکھ کے امام فرمائیں کیوں ٹکرا مرین کیڑی مجبوری ٹکرا مرین دی یادی آج میں بھی جوان ہوا میرا امام میری بھی ڈیوٹی لاویا امام فرمائیں نہ رو جڑ ویلے توں جوان ہو سے میری فاطمہ رول دی پہاڑاں چاسی حفاظت نال میری دھی معصوم کم نو کم پہنچا میں رومن والے غیور مومنین سادات شیر جی دی ڈیوٹی سٹویں امام اس سین دے دادے نے لائی آئی موسیٰ بن خجر نے پتہ لگا محمل لے کے مستورات لے کے استقبال ہستے آیا محمل تے سوار کیتا چھوڑ دیتی یہ ساری بات محمل تے سوار کیتا استقبال نال یہ لے آیا قوم شہر جتنے زہر بیٹھے تو اڈی نگاہ قوم ہے سین دا نور محل ہے اے جڑا ہون سین دے نال نسبت رکھ دے نا نور محل اے ہائی موسیٰ بن خزرج دا گھر سین دے قدم رنجا فرماون دے بعد اس سین دی ملکیت قرار دے دیتا باتے اپنے گھر نہیں آیا سارا سامان چاہ کے اس باہر سٹیا تے سین دے نا دیئے ملکیت ہو گیا واتون دے بعد قیامت تک بارویں دی ظہور تک کے سین دے نال نسبت رکھسی نور محل سڈین دے لوگاں دی زیارت گاہ سلام کر دیں لوگ رومن والے غیور مومنین و صدا سین دا جڑا اٹھ آیا نا تے گلیاں بازاراں چوں کالے خان جی گزرے قوم دیاں بیبیاں انہاں دے کالے لباس انہاں نے یکھی سامن دا بدل بنی ہوئی مستورات مکانہ نیاں چھتاں تے چڑھی ہوئی اے پھلاں نیاں پتیاں پہیاں سٹ دیاں مظلوم امام دی مظلومہ بھین دی غربت رومن والے جڑے ویلے پھل وس دے کھڑے ایویں گلیاں بازار کم دیاں گلیاں بازار چاہو کی چوں موسیٰ کاظم دی پوتری دا موسیٰ کاظم دی دھی دا گزردہ جاندہ امام المن علی دی عزت دی قسم آنکھو رضا دی بھین تیری چنگی قسمہ دے تیرا محمل کم شہر چاہے لوگانا دے آست قبال کی دے سونے رنگ نال پھول وسائے نے ایک واریا کو یالی تیری زینب دی اپنی قسمہ دے زینب دا بازار شام محمل آیا کر لے تیاری کر لے کہ جاری علی دی علی دی راضی اس نے سونی قدر کی تھی توڑے گھر آباد ہوگئے حق ادا کی نے بازار شام پھلان دی جاتے پتھران دی بارش سن دے کھڑے آؤ خدام سے پردے کھڑے آئیں علی دی علی دی 70 قدم کھڑ کے نہیں بے کے نہیں انج ٹوریے جویں اکبر دا بابا اکبر دی لاش تے آیا اتھے پھول وسدے کھڑے جڑے ویلے علی میری آقا زادی استقبال ڈٹھا ہے میری مرشد زادی نے معامل دا پردہ ہٹائے پردہ ہٹا من دی دیر آئی کالیاں لباساں تے نگاہ پئیے بیبیاں روندہ ڈٹھا ہے ماتم کرنے سینہ پیارا نہ کرے آئے معصوم ہے قوم دا وین بلند ہوئے کہ بی بی نے ہاتھ دا اشارہ کی دے معامل دے نیڑے سڑی ہے بی بی معامل دے نیڑے آئیے رضا دی بھین دی آواز آئیے تو اڈے کالے لباس تو اڈا روان دس دے خیر کوئی نہیں کوئی قضیہ ہو گیا منہ تے ماتم کر گیا دیئے تیرے رضا دا وڈا رمانے تیرے رضا نہ زہر مل گئی ہے میں نے قرآن دی قسمیں جدا معاملے چ بہن نو پتہ لگ گئے جو میرے رضا نہ زہر مل گئی ہے آئے رضا دا ماتم کیتا ہے کھڑے اٹھ تو رضا دی بہن زبیر تے جھان پئی 17 دن زندہ رہی رضا رضا کریں دی دنیا تو گئی انہا للہ و انہا علیہ راجعون جو میں پڑھی ہے ہمیں منوان جملے گزارش کریں نا 17 دن زندہ رہی ہے رضا دی بھیڑ رضا دا ماتم کریں دی رہ گئی انہا للہ و انہا علیہ راجعون غسل مل گیا کفن مل گیا جنازہ پڑھی گیا جڑ ویلے جنازہ دفناون دیواری آئیے کال میں دین آدھے موسیٰ جی شریعت رسولہ دیئے غیر مارم میت نو ہاتھ نہ لاوے یا مستور نہیں رضا دی بھینے موسیٰ کاظم امام دی دھیے امام دی دھیے امام دی بھینے امام دی پھپھیے کون میت لاوے عقل لے گیا دن ٹھیک ہے میں تجویز پیش کریں نا تو موسیٰ اہل بیت دے منن والے
تیرے نال اس گھرانے دی وڈی عقیدت چڑھواں جو سرے دے ٹبے تے امام لہا گلچ پارے چا سارچ روا مدینے آلے سیدن صدمار جڑے وارث ناپا دفناویں ماتم کرنی جملہ تدید کرے آئے لگائے تیرے دے ٹبے تے چڑھے امام لائے سنا لائیں لہا چھوڑیے سے سارے چکاک روا کے مدینے آلے پاسے منہ کر گیا دے کلمے آلہ نبی تیری دھیرو لکے مارے گئی ہے کوئی جواب نہیں آیا وقت نجف دی نگری آلے پاسے منہ کر گیا دے نبیان دا مشکل کو شالی جلدی یاد ہی مر گئی ہے ایک ایک سجنوں سڑے انداری ہے جڑے ویلے کوئی جواب نہیں آیا موسیٰ بیان روین تو لتھا ہے لاندہ کھڑے جو قوم دی عالم دے قریب آئین گل جبائیں پاکے پر سڑے منہ شروع کی دانے ادھے ماتمی حلقہ بڑی ہے ماتم شروع ہوئے ادھا پہلی اکل آئیے میں محمد آگیا واتواز آئیے میں علی آگیا واتواز آئیے میں حسن آگیا تھوڑے جائے لمحہ دے بعد آواز آئیے جتنے یاندے رہن سارے امیرین میں کربلا دا غریب میں حسین آگیا میں نے غسل کوئی نہیں کری ماتم علی دی دھیرہ دیوں نے سجنان دے رہن بی بی دا میت سکون چریے سجن سلام کریں دے رہن ذاکری نہیں مقدد جو ملیں جنہ تحقیق کرنی ہوئے میں زامینا اگر میری گالتے یقین کر کے ماتم کر لینے قیامت آلے دھیارے گال غلط ہوئے میرے گربان حاضر سارے سجنان دے رہن معصوم قوم دی میت سکون چرئی ہے مار گئے ہوا جملہ ناکھا جڑ ویلے او آئے جدے خاطر بہن سفر کی دے جڑ ویلے رضا آئے بہن دا میت دیکھنا شروع کی دے میرا امام بہن دا منہ دیکھنا چاند لائی شیعہ سنیو میری آقا ذاتی دی میت حرکت چاہیے اولی اولی آواز آئی ہر کوئی میرا منہ دیکھے تو میرے پیرانیاں تلیاں دیکھ نہیں ماتم آندہ مظلوم دا کری کوشش مظلوم دی امہ راضی اس نے امام بہن دیا تلیاں دیکھنیاں شروع کی دیا نحال رضا بہن دیا تلیاں دے دا کھڑائی جو کچھ قدمہ دے ایک شہنشاہ نے ماتم کیتا دیا کہ ہائے غریبی رضا نگاہ کیتی اکھی جو رات جاڑی ہے گلچ داؤ کے رو کیا دے میں سجاد کیڑا غریب رضا تیری بہن دی چنگی قسمت ہے شیعہ دے شہر چموئی ہے غسل بھی مل گئی ہے کفن بھی مل گئی ہے جنازہ بھی پڑھایا نے آمن گلہ میری سکینہ زندان شام